نبی علیہ السلام دے جسم مبارک دے تے کدا مکھی نہیں بیٹھی، مکھی کدا نہیں بیٹھی نبی علیہ السلام دے جسم مبارک تے. کیوں؟ مکھی اے جی شئی ہے کہ جڑی چنگی شئی دے تے بھی باندھی ہے، گندی شئی دے تے بھی باندھی ہے. تساں مٹھائی رکھو چا نا، مکھی مٹھائی دے تے بھی باسی تے گندگی دے تے بھی باسی، اروڑی دے تے بھی باسی، پیشاب دے تے بھی باسی. تے اللہ تعالیٰ اے پسند نہیں کیتا کہ جڑی مکھی گندگی دے تے باندھی ہے وہ میرے سونے نبی دے چہرے تے باوے. اللہ تعالیٰ کو برداشت نہیں تھیندا. حضرت عطا اللہ شاہ بخاری رحمۃ اللہ علیہ دی زبانی میں تو ساواں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جہڑے ٹائم رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غار سور چنا واقعہ تساں سنو اسی میں سارا واقعہ نہ دسیندا، میں اپنی پوائنٹ دی گل دسینا. جہڑے ٹائم حضرت ابو بکر صدیق اپنی کھری او غار دے اوتے رکھی ہے نا تے مشکی اے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو ڈنگ مارے. حضرت ابو بکر صدیق کھری تے نہیں اٹھائی نا، کھری چاوے نا تے سپ نکلیا، مشکی نکلیا تو وقت سونے نبی کو تکلیف تھیا، لیکن حضرت ابو بکر صدیق ڈنگ تے ڈنگ برداشت کیتے، لیکن نبی علیہ السلام کو تکلیف نہیں آون دیتی. دوسرے لفظ میں آکھا نبی علیہ السلام دی موجودگی دے وچ کہ نبی علیہ السلام حضرت ابو بکر صدیق دی جھولی چ ایویں ہن جی میں رول دے وچ قرآن رکھو چا، پھٹی دے جی میں بال قرآن رکھی بیٹھا ہوندا نا، ایک پھٹی ہوندی ایک رول ہوندے، رول دے وچ قرآن رکھو چا نا، ایویں حضرت ابو بکر صدیق دی جھولی دے وچ نبی علیہ السلام دا سر مبارک آئی، چہرہ مبارک آئی. ہن حضرت ابو بکر صدیق نہ اپنے پیر کو والا ہے، نہ جنگ کو والا ہے، نہ وجود کو والا ہے، نہ جسم کو والا ہے، نہ آواز کی تھی کہ نبی علیہ السلام میری آواز سن سن اٹھی ویسن. لیکن ایک شئی اے جی جڑا حضرت ابو بکر صدیق دے اختیار وچ کونی ہے او اکھیاں دی ہنجو آن. درد ہے نا تے درد دی وجہ کول اکھیاں کول ہنجو نکتن، ہنجو نکتن. ہیٹو نبی علیہ السلام دا چہرہ مبارک ہے جھولی دے وچ، نبی علیہ السلام دی گل مبارک دے تے ہنجو گئی ہے. جویں گئی ہے فوراً حضور صلی اللہ علیہ وسلم اکھیاں مبارک بھالن. ابو بکر کے گال ہے؟ حضرت ابو بکر صدیق آکھے یا رسول اللہ سب ڈنگ مار چھوڑے. لمبا واقعہ میں انہاں دسیندا. اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جسم مبارک دے ہوتے اللہ تعالیٰ مکھی نہیں باون دیتی وقت این گال کو ثابت تھیندے کہ حضرت ابو بکر صدیق دی ہنج پا کئی، ورنہ حضور صلی اللہ علیہ وسلم دے چہرے دے اللہ تعالیٰ نہ ڈھاونے وینا. حضرت ابو بکر صدیق دے اتھے ہنجواں دی گال کول بئی گل میں تو دسے ونجا مسئلہ بھی دسے ونجا. نبی کریم صلی اللہ علیہ وسلم فوتگی دے موقع دے غم دے موقع دے واویلا کرن، رومن، پیٹن ان شے کول منع کیتے. جڑے ٹائم نبی علیہ السلام دے پتر حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ دی وفات تھی ہے نا تو نبی علیہ السلام دے اکھی مبارک کو ہنجو نکلن. صحابہ کرام سوال کیتے یا رسول اللہ تو صد منع کیتا ہے کہ رونا نہیں وفات دے ہوتے کہ موت دے ہوتے تو صد اپنے اکھیاں کو ہنجو آندے پہ. نبی علیہ السلام آکھے اے ہنجو غیر اختیاری ہیں، ہنجو دے ہوتے کہ اختیار نہیں چلدا، جتنا بھی بندہ روکے نہ کو نہیں روک سکدا. میں جرا منع کیتا ہے او چیکڑ پیٹن کو منع کیتا ہے، راڑے نہ مارو، اپنے گریبان نہ پھاڑو، ان شے کول منع کیتا ہے. یہ تو شفقت ہے، یہ تو اپنی اولاد دے نال محبت ہے. اگر کوئی فوت تھی گیا انسان دی اکھیاں کول ہنجو آ گئے ان شے کول نہیں منع ان شے کول ہے کہ انسان روے نہیں. یہ گل یاد رکھے کہ انسان کامیاب انسان او ہے جرا اللہ تعالیٰ دے فیصلے دے راضی تھی گئے. جے ٹائم اللہ تعالیٰ اولاد رہندا پہ او ٹائم اساں خوش تھیندے اللہ تعالیٰ اولاد دے چھوڑیے. جے ٹائم اللہ تعالیٰ گھندا پہ وقت انسان کو یہ نظریہ رکھنا چاہتا ہے کہ دیون والا یہ ہے تے گھنن والا یہ ہے. جڑے اولاد نہیں تھی وہ گھن چھوڑیے. جتنا بھی زندگی صحیح دنیا دے رہو نا زیادہ کو زیادہ 100 سال تک لگے بیسوں، موت آخر آونی ہے نا. اگر این دنیا دے کہ جیندا راونا ہویا تو بات او ہستی راویا جن واسطے زمین تے آسمان بنے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور آوے. تو نبی علیہ السلام دے اکھے مبارک کو ہنجو ہیں تو حضرت ابو بکر صدیق دے چہرہ مبارک تے گئے تو اللہ تعالیٰ چہرے دے ڈھاون دیتے انہاں کو روکا نہیں کیونکہ حضرت ابو بکر صدیق دے ہنجو پاک ہیں. گالی تھو کل چلیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جسم مبارک دیتے اللہ تعالیٰ کا مکھی کو نہیں باون دیتا کیونکہ مکھی گندی جہاد تے باندھی ہے، چنگی جہاد تے باندھی ہے.